ہر ویلے جناب دے چہرے دی زیارت ہو رہی ہے. میں تواڈے واسطے نواں نہیں، تساں میرے واسطے نویں نہیں. میں تواڈے مزاج نو جاننا، تساں میری تقریر دے انداز نو جان دے. ٹپن نچن دی عادت ہے ہی نہیں بھائی. دو بچ کے بندہ این ٹر جائے، ایدو این ٹر جائے، تلی تے تلی بندہ مارے تے تاں توان جوش آوے. اے جا ٹھرے تے زبان ہلائی کرو، ذاکر راستے نہیں ذکر راستے نہیں. ذاکر راستے نہیں ذکر راستے زبان ہلائی کرو. علاقہ نہ ویکھیا کرو، ذاکر نہ ویکھیا کرو، صرف ذکر ویکھیا کرو. گھر دا ہوئے باہر دا ہوئے جڑے ویلے ذکر کرے تے ذکر نو داد دینی چاہیے. اے ایمان والو تقوی اختیار کرو. وکونوا مع الصادقین، اور پھر سچوں کے ساتھ. اللہ نے من الصادقین پڑھے لکھے احباب بیٹھے نوجوانوں دی امانت نہ دے تک پہنچائنا. بزرگاں تو دعا لینا. اللہ نے اس آیت وچ من الصادقین نہیں آکھیا. اللہ یہ نہیں آکھے کہ سچوں میں سے ہو جاؤ. اللہ آکھے مع الصادقین، سچوں کے ساتھ ہو جاؤ. پتہ نہیں کتنی زبانہ اس جملے دی تائید واسطے حلسن ممبر دی عظمت دی قسم ہے. سچیاں دے وچوں ہونا ہور گل ہے، سچیاں دے نال ہونا اے داری. یعنی اللہ کہ بس سچوں میں سے نہیں، سچوں کے ساتھ ہو جاؤ. تے پھر سچے اپنی مرضی نال بناون دا حکم نہیں بھئی اپنی مرضی نال بندہ سچا بناوے پھر انہاں سچیاں من لوے. اللہ جنہاں سچا بنا کے جہان تے بھیجے ہے انہاں سچیاں دی تلاش کر. جڑے ویلے تلاش کر لے سے تے تین صادق دا پتہ لگ وئی سی. پھر ہر بوہا چھوڑ کے اس صادق دے بوہے تے جھک جا. اس صادق دا ساتھ. اللہ اکبر یا رسول اللہ یا نبی دی امت 73 فرقے 73 فرقے جوید علی ولی اللہ پڑھن والے شیعہ اسنا عشری دا. کل بھی دعویٰ ہے آج بھی دعویٰ ہے. کسا تے ہٹ نہیں، کسا دے امام تے ہٹ نہیں، کسا دے عقیدے تے ہٹ نہیں، کسا دے مسلک مذہب تے ہٹ نہیں بابجیل. مگر اپنا عقیدہ بیان کرن دا حق خوبصورت انداز نال بغیر تان و تشنیع دے حق رکھدا. جو میں اپنا عقیدہ بیان اتنے شرفا شیعہ سنی حضرات دے سامنے کراں. ہر دور ایک متقی دا ہونا واجب ہے، ہر دور ایک صادق دا ہونا واجب ہے. نبی دی امت 73 فرقیاں دا جی میں انہاں سارے فرقیاں چوں وحد علی ولی اللہ پڑھن والے شیعہ اسنا عشری یعنی 12 اماماں دے قائل شیعہ. ساڈا کل بھی دعویٰ ہے آج بھی دعویٰ ہے. جب تک جہان راسی ساڈا دعویٰ راسی. کیڑا دعویٰ؟ ساڈا کل بھی ایک صادق امام موجود آئی، ساڈا آج بھی ایک صادق امام موجود ہے. سلامت رہو، مالک سے عطا کریے. جی بسم اللہ. بندے ساڈے تے سوال کر دیں با تہاڈا صادق امام ہے کتھے؟ اساں دے جو ساڈا صادق امام پردے غیبت وچ. وہ دن با تہاڈا صادق امام پردے غیبت وچ رہ کے کی کر دے؟ اساں جواب چاہتے ہیں جڑے ویلے مدد دی لوڑ پوے تے مدد کر دے. یہ مشکل بن جائے تے ساڈی مشکل کشائی کر دے. وہ دن با کیویں ایک بدن غیب رہ کے مشکل کشائی کیویں کر دے، ایک بدن غیب رہ کے مدد کیویں کر دے. سن پھر باو جی قبلہ صاحب سن پھر مجبوراً مار کرم داد جی آکھنا پیا بدسو شیطان کتھے؟ انہاں کہ جی غیب. اسا کہتے گمراہ کون کر دے؟ جن جی شیطان. اسا کہ شیطان کتھے؟ جن جی غیب. اسا کہ جڑے ویلے شیطان غیب رہ کے گمراہ کر سکدے. تیرا ایمان ہے، تیرا عقیدہ ہے بھئی ایک غیب رہ کے گمراہ کر سکدے. تے جس نو اللہ طاقت دیتی ہے وہ غیب رہ کے گمراہی کرتا رہا تو گمراہ کر سکتا ہے. تے جس نو اللہ نمائندہ خاص بنا کے بھیجے ہوئے وہ اللہ دا نمائندہ غیب رہ کے تواڈی ساڈی مدد نہیں کر سکتا. حیدری یعنی اپنا اپنے ایمان دی بات ہے، اپنے عقیدے دی بات ہے. جس دا شیطان دے غیب رہ کے گمراہ کرن دا یقین تے مان ہے وہ دے پکا روے. ساڈا یقین ہے بجیڑی اللہ دی حکومت ہے، جیڑی اللہ دی ولایت ہے. چونکہ دو طرح دی حکومت ہے، ایک دنیاوی حکومت، ایک الہی حکومت. یہ جیڑی دنیاوی حکومت ہے اس دنیاوی حکومت دے جڑے نمائندے نے تواڈے ساڈے ووٹاں نال بن دین تے حکومتاں کر دین تے پھر اگے وان کے ساڈے خزانے لوٹ کے تے پھر آپس وچ لڑ دین. توجہ ہے میرے پاس؟ یہ جنہاں بندہ بنیندا اس نو بندہ طاقت دیندا ہے تے جس نو اللہ اپنی حکومت دا نمائندہ بناوے اس نو اللہ طاقت دیندا. یہ جڑے 14 معصوم اساں منن تے 12 امام اساں منن اساں اللہ دے نمائندے
چونکہ اللہ انہاں طاقت دیتی ہے، بندے انہاں طاقت نہیں دیتی۔ یہ جڑے بندے پاڑے بندے نا تے مقابلے کر دیں بس ساڈے جیسن تیرا پیو مردہ کھڑا ہوئے تے تو کچھ نہیں کر سکدا، تے اے مردے نے اشارہ کر کے بھی زندہ کر سکتے ہیں، پیر ریٹھو کرنال بھی زندہ کر سکتے۔ توجہ فرماوਣੀ اے داری، یعنی یہ الہی حکومت دے نمائندے، اللہ انہاں اپنی ولایت دا نمائندہ خاص بنا کے انہاں طاقت پاور دے کے جہان تے بھیجے۔ یہ اپنی طاقت نال نہیں کر دے، یہ جو کچھ کر دے الہی طاقت نال کر دے۔ کیونکہ امیر المومنین نے خود ارشاد فرمایا جڑے ویلے خیبر دا در میرے امام نے ہتھاں تے بلند کیتا ہیں جی، تے میرے آقا نے فرمایا جڑا خیبر اڑایا اے بھی میں توحید دی طاقت نال اڑایا، تے جڑا خیبر دا در چائی رکھیا تو فوج لگ دی رہی ہے بھی توحید دی طاقت نال چاہے۔ تے جدے کول توحید دی طاقت ہوئے اس کول طاقت من وینے، تے جو اللہ دے دیتے نال رزق تقسیم کرے تے پھر حرام ہو گیا، شفا دے وے تے حرام ہو گیا، بدعت ہو گئی۔ اگر تے منیے با اپنی مرضی نال علی دین دن پھر تے ہویا حرام۔ تے جی اللہ ڈیوٹیاں لاوے، دیکھو نا تساں جڑے چپ کیتی بیٹھے ہو، میں تہاڈی چپ دا تالا تروڑن واسطے تھوڑی جی محنت کردا ہوں۔ اللہ ایک فرشتہ خلق کیتا ہے جڑ دی صرف ڈیوٹی ہے رزق تقسیم کرنا۔ میں نہ وکھاواں میرا قتل معاف ہے تے تساں نہ منو، تہاڈا اپنا ضمیر انگان عقیدے دی بات ہے، اور میں تہاڈوں کچھ نہیں یادا، میں اپنا قتل لکھ دے سا نہ میں وکھا سکیا، تساں نہ منو، تہاڈا اپنا ضمیر ایمان عقیدے دی بات ہے، سوٹے ڈنڈ کے نال منواون والی گل نہیں۔ یہ ہواواں چلاون واسطے اللہ ایک فرشتہ خلق کیتا ہے، بارش وساون واسطے اللہ ایک فرشتہ خلق کیتا ہے، یہ رزق تقسیم کرن واسطے اللہ ایک فرشتہ خلق کیتا ہے۔ او فرشتے خلق کیتے ہیں تے اللہ فرشتیاں دی ڈیوٹیاں لاویں، او من گئے تے جڑے بغیر علی دی اجازت دے بغیر حرکت نہیں کر دے، اس علی دی ڈیوٹی اللہ چلاوے۔ بولے کرو، زبان ہلائی کرو، حیدری۔ جھیڑے جھگڑے پون دی ضرورت نہیں، 12واں پردہ غیبت چے جڑے ویلے میرے 12ویں امام ظہور فرماون، اس ویلے کعبے دی چھت تے کھلو کے میرے امام نے آذان بلند کرنی، آذان دی آواز 12ویں دی کعبے دی چھت تے بلند ہونی۔ دو گواہ میرے امام دے عرش تے، یعنی آسمان نہ تے، دو گواہ میرے 12ویں امام دے زمین تے۔ یہ جڑے دو گواہ آسمان تے ایک چوتھے تے جناب عیسیٰ علیہ نبینا، ایک 6ویں آسمان تے جناب ادریس علیہ نبینا۔ یہ دو نبی اللہ نے چوتھے اور 6ویں آسمان تے 12ویں دے گواہ بنا کے رکھیں۔ دیکھی بھائی، دو گواہ زمین تے، یہ جڑے زمین دے گواہ ہیں، ایک ان جناب الیاس، ایک ان جناب خضر، یہ ساؤنڈ مند ہو گئے تیرے، ایک جناب خضر، ایک جناب الیاس۔ یہ دو زمین دے گواہ ہیں، دو آسمانی گواہ ہیں۔ چیک کر بھائی، ایک صلوات پڑھو باوازی بلند، اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ تفصیلے چ نہیں ویندا، میں بالکل اپنے ٹائم دے اندر انتہائی اختصار نال میں جناب دی خدمت کرنا چاہنا۔ یہ جڑے دو عرش تے نا، ایک ہے چوتھے آسمان تے، ایک 6ویں آسمان۔ یہ جڑے چوتھے آسمان تے جناب عیسیٰ ابن مریم، ماں بطول ہے، خود رسول ہے، خود شریعت دا مالک ہے، خود کلمے دا مالک ہے۔ یہ جڑا کلمے دا مالک ہے، شریعت دا مالک ہے، یہ ہے چوتھے آسمان تے۔ جدی ماں بطول ہے چوتھے آسمان تے، جس نو کلمہ عطا کیتا ہے تے کلمہ جس دا پڑھیندہ کھڑے، جس دی شریعت تے بندے عمل ہون بھی پہ کر دینا، وہ ہے چوتھے آسمان تے۔ جڑا رسول بھی نہیں، جڑا صاحب کلمہ بھی نہیں، اس نو اللہ نے 6واں آسمان دیتا۔ توجہ، یہ دو آسمان دی بلندی عیسیٰ تو بلند جناب ادریس نو اللہ کیوں دیتی؟ پتہ نہیں سارے قبول نہ کر سو، اگر سارے قبول کرو تو تھوڑی زبان ہلا کے من تائید دا جملہ میں دینا تو تائید جملے دی کرنی، من یقین ہوئی سی جو قبول کر لے۔ دو وجہ کتب اچ موجود ہیں جناب ادریس دیاں چوتھے تو 6ویں آسمان تے ونجن دی۔ پہلی وجہ یہ ہے بجڑ ویلے 6ویں آسمان تے جناب ادریس پہنچے تے مالک گفتگو کی تی ادریس کوئی سلائی والا سلسلہ بھی جاننا ہے تے اس ویلے سلائی توجہ کرے آئے بھائی۔ اے میں وجہ پہ دسنا دو آسمان جناب ادریس جناب عیسیٰ تو بلند کیوں ہیں؟
چٹیاں داڑھی والے مومنین و صدات شیعہ سنی حضرات ممبر دی عظمت دی قسمیں جناب ادریس نال جڑ ویلے گفتگو مالک حقیقی دی ہو رہی ہے انہاں لمحات وچ حسنین نے بطول ماں کولو کپڑے منگے بھئی اماں ساڑھے کپڑے کل عید دا دن یہ ساڑھے کپڑے مالکہ کے ادریس جلدی کر جے جبریل چاہتے بطول دے بوہے تے لے ون جوڑے ہون اللہ آکھے ادریس ہیڈا نال ہوئے جبریل لیامن نال ہوئے دیر کیڑی شاید ہو سکتی ہے اے فوراً کپڑے لے کے جبریل جناب سیدہ دے دروازے تے آیا دکل باب کیتا چونکہ جی میں آرڈر آئی ہی جناب جبریل نے دکل باب کیتا اندر جناب فضا پوچھیا کون آواز ہے یناو خیات الحسنین میں حسنین دا اللہ کے چونکہ حسنین دے کپڑے ادریس تو سیتے نا اے پہلی وجہ چھمیں آسمان تے بلندی دوجی وجہ لکھن والا نظام جناب ادریس تو پہلے ہاں اے قلم نہ لکھن والا بیٹھے لوندہ بیٹھے جو من ارزن ظہور ملے میں نانے دی امت دن نہ کمینے لوگاں کو لو پوچھن جو میری دوہاں دادیاں دا جرم کیڑائی ایک دربار چروندی کیوں ولی دو جی بازاری چروندی کیوں ولی مالک حاجی صاحب دے درجات بلند کرے ناندے بیٹے ان دن دگنی رات چوگنی ترقی ہوئے انہا بھائیاں دے درمیان اتحاد و اتفاق دی فضا مالک قائم و دائم کرے میرے سمیت جتنے آئے ہو کوئی بھی اس بارگاہ جو خالی واپس نہ جاؤ تو اڈے میرے مرحومین دے مالک درجات بلند کرے جائز آرزوان جائز خیشات مالک تو اڈیاں میریاں پوریاں کرن میں نے ممبر آل محمد عزت دی قسم مصطفیٰ دی دھی کوئی ایڈی غربت رکھ دیئے جس دا مر ونجے بندے اس دے بوہے تے ویندے توڑ ون کے بندے سیدو اس دا افسوس کر دیں بتیرہ دنیا تو ٹر گئے اسا تیرے دکھ شریکاں میں سیدہ میرے اندر بھا بلی ہوئی ہے میں اس واسطے آکھیا بے ایڈی غریب محمد دی دھی جتھے حسین دی صف بچھے اتھے زہران اپنا پہلو دا درد بھول ویندے میری آقا زادی آکے ایک وین سن کے محمد دی باب محمد نو آدیے اتنی دیر تک میں جنت اچ قدم نہ رکھنا جتنی دیر تک میرے مظلوم دے وین کرن آلے تے رومن اچ جنت اچ نہ ویسے توڑیاں نسلیں آباد ہوئے توڑیاں حویلیاں آباد ہوئے انہاں گھراں تے اللہ دی رحمت دا نزول ہوئے میں توڑے تے سوال کرداں جڑے حالت تک عبادت شامل دے ہوئے سیداں ہاتھ جوڑ کے میں توڑی منت کرداں بول کے بے شک میں جواب دیو جس دا مر جائے او دا میت ہوئے بوہے تے توڑا کے خیال ہے اس دی اولاد نو تماچے ماری دیں تازیانے ماری دیں اسا روندے اس واسطے ہاں 72 جناز آئی تے نبی دیاں دھیاں دے ہاتھ اینج روج گئے رسول دیاں دھیاں دے کلمہ پڑھنا لیا چاچا ہتھنج کڑیاں سیدو توڑیاں دادیاں دے ہتھنج انہا کڑیاں پوائیں لوئے دے زیور نبی دیاں دھیاں دے ہتھاں چاہیں لوئے دے زیور نال میری آقا زادی اتنا ماتم کیتا ہے خون فوارہ بن کے باہر نکلیا ایک مر جائے نا نوجوان کے صد اللہ نہ کرے جوان موت امام حسین علیہ السلام جی شخصیت جڑی پوری کائنات درین جہان دے صابر تے صابران دے سلطان جڑے ویلے اکبر دنیا تو ٹرے رسول دا پتر بھی کونیاں دے بھار پہنچے شبیر برلاشے پسر زانو بے زانو رسید رسول دا پتر آدھا ودائے کین ٹر گئے میری اکھی دا نور مک گئے اللہ نہ کرے کہ صد جوان مر جائے جس دا مر جائے نا اس نو بندے حوصلہ دین دین حسین دے دنیا تو ٹر دے رہے تے بندے مذاق کیتا نبی دا پتر پوچھ دائی کہ سا میرے اکبر نو ڈٹھنے کوئی حرامی ہس کے آدھائی ای تھے لتھے حسین اس پاس تورے دوجا حرامی آدھائی نہیں ای دے لتھے چٹیاں ڈاڑیاں رسول دے پتر نال کلمہ پڑھنا لیاں حرامیاں دی اولاد نے یہ مذاق کیتا ہے کربلا دے میں خود 13 ضربہ نال کس گیا میرا مظلوم امام دھی توڑ ون کے پیو دے قاتل دی منت کر دی رہی نہ مار میرے غریب دے چھڑا من اللہ رہا کوئی نہیں بہنا 70 قدم تے سیدو توڑیاں دادیاں 70 قدم دور کھڑ کے سر تے قرآن رکھ کے آدھیں یا نہ مارو جنہ چھڑا منائیو بھجدیاں گھوڑیاں تو منہ دے باہر لہ گئے خود 13 ضربہ نال نبی دا پتر جڑے ویلے مری گیا اس ویلے ایک حرامی آکے لوٹ لے ہوئے ناندہ رہ کوئی نہیں گیا
خون بھری قلم نال کہیں شعر لکھے زندہ تے مالک قلم جو ہور اثر عطا کرس دنیا چھوڑ گئے مالک درجات بلند کرس اس لکھے صحرا دی واشت ناکی وچ ہویا قیامت خیز اعلان کیڑا اعلان بھجوا کے گھوڑے لاشاں تے ساڈا نہیں مٹھیا ارمان کمینے آدھے نہ جا لٹنی ہے چادر آلیا دی کو کرنا ہے سار اوریان ہے ہوں تو پوچھنا ہے ڈس کینگی غازی تنڈے پردے دا نگران ہے بس چٹیا داڑیاں لے مومنین و صدات مظلوم دے لہن دی دیر آئی حرامیاں اعلان کیتا لٹ لے ہو انہاں دا رہ کوئی نہیں گیا میں قریب تو وین کرداں مامنیاں جھولیاں دے آزادار ہو شیعہ سنی صدات و مومنین اعلان ہو بن دی دیر آئی حرامی گھوڑیاں تے چڑھے انہاں گھوڑے بھجائے نبی دیاں دھیاں دے خیمے آلے پاسے تو سارے جان دیو سادات و مومنین یہ جڑے ویل دروازے تے پہنچن تے بکر بن ویل دی بیوی یہ دروازے تے کھلوتی جائی اس ویل قبیلے دے نوجوانن ڈٹھا اس غیرت دیوائی حیا کرو شرم کرو انہاں تو اڈا کیڑا نقصان کیتا ہے مردان دی مردان نال جنگ ہوندی ہے اس ویڑے دے تسا مرد مارن اس ویڑے دے تسا جوان مارن اس ویڑے دے تسا دودھ پیندے مارن اس ویڑے دے سردار تے جرنیل تسا مارن اس ویڑے دے پردہ داراں تو اڈا کیڑا نقصان کیتا ہے چٹیا داڑیا لو جڑے اس غیرت دیوائی ہے اے بغیرت اتھے آئے جتے انہاں دا جرنیل بیٹھا ہی سامنے آ کے دن توں بیٹھے اندر تیری بیوی سن علی دیاں دھیاں دے خیمے لٹن نہیں دین دی میں مر گیا ہوا تے جملہ نہ کھائے بغیرت جوش نال اپنے خیمے چو نکلیا جتھے دی بیوی کھلے یو دی کلائی چنج زور دا ہاتھ پا کے جھٹکا دیتا ہے تے جھٹکا دے کے آدھا لٹن جو نہیں دین دی اے تیریاں کے لگ دیئے ایتھے آل محمد درد ہوئے تے ہائے نہ نکلے ہو ہی نہیں سکدا ممبر دی عظمت دی قسمیں مرد دے ہاتھی چو ہاتھ چھڑا کیا دی او تیرے تے خدا دی لعنت ہوئے میریاں کچھ نہیں لگ دیا محمدیہ تدھیر میرا نہیں نبی دیاں دھیاں دا حیا کر میرا نہیں بطول دیاں دھیاں دا حیا کر سادات و مومنین انہا زیور منگن برکے انہا لٹن برکے لٹن دے بعد انہا خیمے نین جلائے بھئی نظر جی میں نکھی نال پڑے انہا این جلائے جو میں شکاری مار صاحب جو میں شکاری جنگل نو بھا لیند جل گئے خیمے ٹھر گئے خیمے ٹھرے ہوئے تے جلے ہوئے خیمے دی ایک ٹھری ہوئی چوب چاہ کے علی دی عالم غیر مولمد ہی نے پار ہڈے وڑا شروع کیتا میری آقا ذاتی دا پہلا چکر ذاکری نہیں میں منوان روید دے جملے دی زمانت نال گزارش پہ کرداں اگر تسا ہائے کر سو ماتم کر سو قیامت آلے دیہاڑے مجرم ہو سو میرا گربان حاضر جس زندگی چوے کھڑو ہوئے میں ایک ایک لفظ دا زامنہ ذاکری نہیں مقتل دے منوان روید دے جملے گزارش پہ کرداں پہلا چکر علی دی آلیہ دھی دا مکمل نہ ہویا جو جبریل دا تاج لہ گیا مالک کو اجازت منگی اس میں بھلدہ کھڑا یا پارا ڈیوڑ علی میرے استاد علی دی دھیئے مالک آکھے علی دیاں دھیاں رول گئیاں اجازت منگ کے ملکوتی پرنج پرواز کر کے جناب عباس دی شکل بنا کے شیعہ سنیے اتھے آ کے لتھے جتھے آلیہ پارے چ مصروف آئی میری آقا زادی دی کن پچھے کھلو کے غازی دی شکل بنا کے غازی دی لہجے چادہ کھڑے میرا سلام دکھیا ہے میل پاسے یہ جملہ ویکھن نال تعلق رکھ دے علی دی آلیہ دی انج مڑ کے نہیں ڈٹھا جو سلام کرنا لکھاؤں نے لہجہ ہائی غازی دا زندگی ہوئی لہجہ ہائی غازی دا مڑ کے نہیں ڈٹھا میری آقا ذاتی زمین تے ٹکر مار کیا دی جبریل میں بھلن آلی ماں دی دھی نہیں توڑیاں نسلیں آباد ہوئے بھائی توڑیاں نسلیں آباد ہوئے میں بھلن آلی ماں دی دھی نہیں تو جبریل ہیں جتنا جلدی ہوئی کربلا چھوڑ متا میرا کوئی یتیم پانی نہ منگ لے وی ماتم کریں دا جبریل کربلا چو نکل گیا آلیہ دا دوجہ چکر مکمل نائی ہویا جو قدمت دو نکے نکے ہاتھ آئے میری آقا جھاک ذاتی جھوک کے ڈٹھے فضل دا نکا ویر جناب عباس دا نکا بچڑا قدمت ہاتھ لائی کھڑے میری آقا ذاتی بھرا دی نشانی چاہیے ہان نہ لائے منہ چم کے پر فرمیندن میرے قدمت ہاتھ کیوں لائے نہیں ایویں غازی دا بچڑا نکے نکے ہاتھ جوڑ کے آدھے سین تو سا پارا ڈین دے ہو میرے بابے دی لاش اٹھ دیئے تھے جانے پہن دیئے
کٹیاں بازوਆਂ ਚੋਂ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਂਦੀ ਆ ਇਜਾਜ਼ਤ ਦੇਵੇਂ ਆਜ ਕਲਿਆਂ ਪਾਰਾ ਨਾ ਦੇਵਣਾ ਪਵੀਆ ਕਰ ਲਿਆ ਮਾਤਮ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦਾ ਆਪਣੀਆਂ ਆਪਣੀਆਂ ਜਾਇਜ਼ ਅਰਜ਼ੂਆਂ ਜ਼ਿਹਨ 'ਚ ਰੱਖਿਆ ਹੈ ਬਈ ملکہ کائنات توڑیاں میری جائز آرزوਆਂ جائز خواہشات پوریاں کریں مرحومین دے درجات بلند ہوئے مالک تو ان صحت عطا کرے دی میری آقا دادی دا دوجا چکر مکمل نہ ہوئی ہویا بھرا دی نشانی چاہیے فضل دے نکے ویر دی آواز ہے یہ تسا پارا دین دے ہو میرے باپے دی لاش اٹھ رہی ہے تے جھان پاؤں دیئے چٹیاں داڑیاں لے مومنینو صدات علی دی آلی عدید عدالہ تریجا چکر مکمل نہ ہی ہویا جو ایک گھوڑا سوار گھوڑا بھجائی آدھے حبائی دی ملکہ دی جتی نال لگی دھور نو کروڑا سلام ان کھلوتی آئی زمین تے جان پئیے زندگی پہلی مرتبہ جناب فضا ایڈا ڈکھا وین کی تیالیہ دی آواز ہے مکبر دی برچی ڈٹھی ہے موت نبی منگی ایڈے دردہ نال وین نبی کی تے اممہ کیڑا ظلم ہو گئے جو ایڈے دردہ نال رنی ہے میری آقا جادی دے قدماتے حبائی دی ملکہ ہاتھ لا کے دیئے دعا کر شلمہ مر بنجی او سامنے دیکھ وقت کوئی گھوڑا سوار لٹن پیان دے آلیہ دی آواز یمہ سامنے وانجے سنوہا کگے نہ پیان میں نہ دے کو لٹن آلی شاہ کوئی نہیں انہاں دے زیور لٹی گئے انہاں دے برکے لٹی گئے خیمے جلائے گئے بھرا مارے گئے پتر مارے گئے مہمان مارے گئے انہاں دے کو لٹن آلی شاہ کوئی نہیں جناب فضا قدم ودا کیا دیئے گھوڑا سوار رکوان جگے محمد دیاں دھیئن سن دے راندے ہو گھوڑا بھائیدہ ہے آواز آئیے رکوان جگے علیو بطول دیاں دھیئیں گھوڑا سوار جرویلے گھوڑا بجایا ہے اس ویلے علیہ جلال چاہ کیا رہن اممہ ہٹ ونجنہ میں نے غریب سمجھ لیے اممہ ہٹ ونج میں دسنیا میں کونا تیرا ضرب نال مری ونالا کوڑے فضا قدم ہٹائے علیہ قدم ودھائے گھوڑا نیڑے آئے میری آقا دی گھوڑے دیواگ جہت پا کیا دیئے رک دے یا میں غازی نے ساڑھ مارا شرم نہ کرے پنے علی دی کنو گھوڑے سوار دے متھا گھوڑے دی کوئی تے لگے حق لے گیا دے تھک نہ گئیوں میں ایک واری وات ڈسا کس نو سڑے نہیں ہیں جر ویلے بلیجہ سنجاتے اس جلدی دے نال پیو دے گھوڑے دیوار چھوڑ دیتی اس پچھے ہٹ کے آدھئے بابا بہن دیر نال آیا ہے میرا حسین تیرا ضربہ نال مارا گئے شبیر دیئے بابے دی آواز آئیے کلہ نہیں ایسا پانچ مرین دے رہا جر ویلے پردہ دارن پتہ لگے جو ہمیں لگائے نہیں نجب دوالی علی آگئے ہر پردہ دار علی نا کے پرسہ دیں دے رہے ندی کھلو کے چٹیاں داریاں لے مومنین و صلات ہر پردہ دار دا پرسہ جلیے لیا قرآن میں نیان دیں دے ساریاں بیبیاں قریب آئین ایک 4 سال دی معصوم ہے جری دور کھلو کیا دیئے امیر دا بابا امیر دید امیر بابا غریب دید سلام ہوئی علی انجائے جمیں جھکروں پانیاں دے سکینہ معصومن ہاں نالا کیا دے کیوں غربت دا بہن کی تھی رو کیا دیا دادا اپنی دھی پارا دیتے نجب چھوڑ کے آگئے میرا کس داری ہے میں آدھی رہیاں دادا جلدی یا میرا کلہ ودا مر